يا إلا تازين الضبرقا حبيبي زي مادام زينب ذاتك جلي يا إلا منشا وخاتون دي دي ليو وميليو كيتا خيم يا ويجيلا وچابين كارك يا دي ما كوي نيزا ملا ماتمی سر تے ہاتھ رکھیا اے ماتمی سر تے ہاتھ رکھیا اے او جڈا غازی سڈ ماریا اے آ دے آقا جلدی آ غلام جھڑ پئی ڈھولا لے میں منبر دی قسم اے جڈا غازی آکھے مولا جلدی آ شبیر مٹیاں تے جھڑ پئی تے وین کر کے پیا دے دید میری مک گئی اے گلا رہ گیا تو مینوں چھوڑ کے نہ جا ماتمی سر تے ہاتھ رکھے ماتم دا یا حسین رستہ دے دے وی آئے رستہ دے حضرت عباس دے عالم نو ہاں تینو میں لہا بیٹھ آسرا مقابے ہن نو بچ دی غازی میری بھیڑ دی آئے منت پیا کردا جتنے ماتمی او علم منبر دے سامنے لایا سو سیدہ ایک منٹ رستہ دے سو غازی عباس دا علم منبر دے سامنے لایا ہن منت پیا کردا ایک واری ہلکے دے ماتمی ہاتھ چویا اے او جڑے ہلکے دے ماتمی او میں وین کرا تیرا ماتم دا حسار تے آوے جڈا غازی جان پیا دیگر ڈھل گئی علی دی دھی دے خیمے نو بھا لگ گئی فرات دے پاسے ویکھیا دیے بھین کلی رنگ تیر دا دی لے گئی مان میرے مک گئے تے آپ سم پیا بھین کلی رہ گئی آتے ماتم مان میرے یا حسین